یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سب پڑھے صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ دعوی یار دیوانے دا کہہ دے سبحان اللہ دعوی یار دیوانے دا دعوی یار دیوانے دا جوڑے وکھا مینوں حسنین دے نانے دا جوڑے وکھا مینوں حسنین دے نانے دا پڑھیے صلی اللہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ ماشاءاللہ اہل سعادت کی موجودگی ہے تو یہ ہماری خوش قسمتی ہے کہ ہم ان کے سامنے اپنی حاضری پیش کر رہے ہیں تو ایک بالکل نیا کلام پیش کر رہا ہوں میرا ماہی صلی علیہ میرا ماہی صلی علیہ جنہ جدہ ماہی صلی علیہ ایک دفعہ ہاتھ چک کے کہہ دے سبحان اللہ میرا ماہی صلی علیہ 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 ارشاد رہی محبوب خدائے ارشاد رہی محبوب خدائے ارشاد رہی محبوب خدائے میرا ماہی صلی علیہ میرا ماہی صلی علیہ صلی علیہ
صلی علی محمد ایسا سخی اور سید جگ وچ ہونا نہیں تکیا جہان سارا او دے جیا سونا نہیں جہان سارا او دے دیا سونا نہیں ایسا سخی اور سید جگ وچ ہونا نہیں تکیا جہان سارا او دے جیا سونا نہیں تکیا جہان سارا او دے جیا سونا نہیں تکیا جہان سارا او دے دیا سونا نہیں تکیا جہان سارا او دے دیا سونا نہیں تکیا جہان سارا او دے دیا سونا نہیں شمس دوہا والے اثر نگاہے ہاں شمس دوہا والے اثر نگاہے میرا ماہی صلی علی میرا ماہی صلی علی میرا ماہی صلی علی میرا ماہی صلی علی صلی علی نبینا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد بڑیا ویس کوئی بڑیا بلال آقا دے غلاماں دا تے رتبہ کمال آقا دے غلاماں دا تے رتبہ کمال آقا دے غلاماں دا تے رتبہ کمال بڑیا ویس کوئی بڑیا بلال آقا دے غلاماں دا تے رتبہ کمال آقا دے غلاماں دا تے رتبہ کمال آقا دے غلاماں دا تے رتبہ کمال جوڑی ترے مصطفیٰ دا گدائے جوڑی ترے مصطفیٰ دا گدائے میرا ماہی صلی علی میرا ماہی صلی علی میرا ماہی صلی علی جو بھی ترے مصطفیٰ دا گدائے جو بھی درے مصطفیٰ دا گدائے میرا ماہی صلی علی میرا ماہی صلی علی صلی علی نبینا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد بڑی بڑا شعر پیش کر رہا ہوں نام محمد وظیفہ صدا کرنا اودا ہو کے جینا تے میں اودا ہو کے مرنا اودا ہو کے جینا تے میں اودا ہو کے مرنا اودا ہو کے جینا تے میں اودا ہو کے مرنا چنگا ہور لگے دانی اس دے سوائے چنگا ہور لگے دانی اس دے سوائے میرا ماہی صلی علی میرا ماہی صلی علی صلی علی نبینا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد کہہ دو سبحان اللہ آئیے مولا علی کی بارگاہ میں چلتے ہیں مولا علی دا پیارا سبحان اللہ دی آواز نہیں آ رہی کہتے سبحان اللہ مولا علی دا پیارا
حسین سبحان اللہ پڑھ دیئے سجاد چپ کر جائے سبحان اللہ علی دا پیارا علی دا پیارا تے فاطمہ دا چہرے علی دا پیارا تے علی دا پیارا تے فاطمہ دا چہرے علی دا پیارا تے فاطمہ دا چہرے بیڑے وچ رانے نال کھیڈدا حسین بیڑے وچ رانے نال کھیڈدا حسین بیڑے وچ رانے نال کھیڈدا حسین رانے نال کھیڈدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چہرے علی دا پیارا تے فاطمہ دا چہرے بیڑے وچ رانے نال کھیڈدا حسین بیڑے وچ رانے نال کھیڈدا حسین سدا سکھ نال رہن جڑے کہن یا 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 حسین رب نے حسین دیکھی رتبے بنائے نے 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 دین نہیں مبارک آئے ابشا تو نے دین نہیں مبارک آئے ابشا تو نے دین نہیں مبارک آئے ابشا تو دین نہیں مبارک ابشا تو پھر بوہے تے ملائکہ دی کہہ دو سبحان اللہ بوہے تے ملائکہ دی لگی ہوئی لہرے بوہے تے ملائکہ دی لگی ہوئی لہرے بیڑے وچ رانے نال کھیڈدا حسین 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 فرمان مصطفیٰ حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے میری اکھیاں دی ٹھنڈ نال چینے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے میں آ حسین چو میرے چو حسین او میں آ حسین چو میرے چو حسین میں آ حسین چو میرے چو حسین میں آ حسین چو میرے چو حسین اللہ دی سو میرے سونے اللہ دی سو میرے سونے نبی دا کہنے اللہ دی سو میرے سونے نبی دا کہنے بیڑے وچ رانے نال کھیڈدا حسین بیڑے وچ رانے نال کھیڈدا حسین بیڑے وچ رانے نال کھیڈدا حسین او سدا سکھ نال رہن جڑے کہن یا حسین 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 علی دا پیارا تے
चैन अली दा प्यारा ते फातिमा दा चैन बेड़े विच नाले नाल खेडदा हुसैन बेड़े विच नाले नाल खेडदा हुसैन बेड़े विच नाले नाल खेडदा हुसैन सदा सुख नाल रैण जेड़े कैड़िया सदा सुख नाल रैण जेड़े कैड़िया हुसैन सदा सुख नाल रैण जेड़े कैड़िया हुसैन अली दा प्यारा ते फातिमा दा चैन अली दा प्यारा ते फातिमा दा चैन बेड़े विच नाले नाल खेडदा हुसैन बेड़े विच नाले नाल खेडदा हुसैन बेड़े विच नाले नाल खेडदा हुसैन लोगों सुनो, आलमी रूहानी तहरीक अंजुमन सरफरोशान इस्लाम का क्या अकीदा है इन पंचतन पाक के बारे में। मुर्शिद करीम हजरत सैयदना रियाज अहमद गोहर शाही मदअज़लाली का क्या अकीदा है, ज़रा तवज्जो से समाअत फरमाइएगा। आपको मौला अली मुश्किल कुशा, इमाम अली मकाम और बीबी फातिमा ज़हरा, हजरत इमाम हसन, हजरत इमाम हुसैन की अगर हकीकत का इल्म हो जाए तो यकीन करें कि आप अपना तन मन धन सब कुछ छोड़कर इस कबीले के साथ, इस कुनबे के साथ, इन पंचतन पाक के साथ अपना सब कुछ जो है वो आप वार दें, इन पे कुर्बान कर दें। वो सुना होगा आपने कि एक दफा ये तमाम बच्चे जो है जी, ये थोड़ा सा पीछे हो जाएं, जो आगे बच्चे बैठे हुए हैं ये थोड़ा सा परेशान ये है हमारे दरमियान फैसलाबाद के मशहूर और मरूफ नात खां नकीब महफिलों पुरसोज आवाज़ जनाब मोहम्मद सूफी जाहिद मासूमी साहब जलवा फरोज हैं, तो उनसे भी इंशाअल्लाह ताला बारगाह रिसालत इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम में नात का यहाँ पे इंशाअल्लाह ताला वो नात का सिलसिला सुना जाएगा, नात सुनी जाएगी। तो मैंने आपको थोड़ा सा प्रोग्राम का शेड्यूल बता दिया है, तो बराह करम थोड़ी देर जो है वो आप मोहब्बत के साथ बैठे हैं। तो मैं बता रहा था कि हज़रत सैयदना रियाज अहमद गोहर शाही मदअज़लाली का अकीदा, अंजुमन सरफरोशान इस्लाम का अकीदा, अकीदे को बड़े जो है तवज्जो से समाअत फरमाएं। और मौला अली मुश्किल कुशा पंचतन पाक की जब तक आपको हुर्मत का अंदाजा नहीं होगा, आप अकीदे को नहीं समझ पाएंगे। हुर्मत का अंदाजा इस तरीके से लगाएं कि अल्लाह के महबूब जलवा अफरोज हैं, एक चादर अपने ऊपर आपने जो है वो ओढ़ रखी है, आप अपनी साहबजादी बीबी फातिमा ज़हरा रज़ियल्लाहु ताला अन्हा के घर तशरीफ फरमा है, अपनी साहबजादी से जो है वो वहाँ मोहब्बत के साथ तशरीफ फरमा है। हजरत इमाम अली मकाम तशरीफ लाते हैं, मासूम बच्चे हैं, आप उनसे कहते हैं कि बेटा आओ, आप अपनी गोदी में बैठा लेते हैं। हजरत इमाम हसन आते हैं, आप गोदी में बैठा लेते हैं। बीबी फातिमा ज़हरा रज़ियल्लाहु ताला अन्हा, आप खुश होती हैं कि नाना कितनी मोहब्बत का जो है वो मामला अपने नवाजों से कर रहे हैं। वो खुशी से कहती हैं कि ऐ मेरे वालिद मोहतरम, ऐ अल्लाह के नबी, ऐ आखिरी नबी, क्या मैं भी आ जाऊं? तो फतह मोहब्बत से फितरी मोहब्बत जाग जाती है और अल्लाह के महबूब फरमाते हैं कि बेटा तुम भी आ जाओ। आप जो है वो बीबी साहबा को भी चादर में जो है वो आप बैठा लेते हैं। मौला अली मुश्किल कुशा कुर्बान जाए उनकी अकीदत के ऊपर भी, तो वो कहने लगे कि मेरे लिए भी इसमें जगह है। तो कितनी मोहब्बत के साथ जब उन्होंने पूछा, अल्लाह के महबूब ने उनको भी जो है वो अपनी चादर में बैठा लिया और फिर अल्लाह की बारगाह में कहते हैं कि ऐ अल्लाह, मैंने इनसे मोहब्बत की, तू भी इनसे मोहब्बत कर। मैं इनसे राजी हो गया, तू भी इनसे राजी हो जा, और जो इनसे राजी होगा अल्लाह मैं भी उनसे राजी होगा और तू भी उनसे राजी होगा। और फिर आओ अकीदे की अब बात करते हैं। हमारा अकीदा ये है कि हरम हो, खाना काबा हो, इधर जो है मकाम इब्राहिम हो, इधर जो है वो काबा हो, दरमियान में कितनी भी इबादत करो, हतीम के अंदर कितनी भी इबादत करो, अब
اپنے آپ کو سجدے میں رکھ کر روتے رہو، لیکن یاد رکھو جب تک تجھے پائتن سے محبت نہیں ہوگی تمہاری وہ رونا دھونا بھی اللہ کی بارگاہ میں قبول ہے۔ یہ انجمن سرفروشان اسلام کا عقیدہ ہے، یہ ہمارا عقیدہ ہے۔ اور یاد رکھو خاتم الانبیاء اللہ کے محبوب آپ یہ فرماتے ہیں کہ لوگوں حسین مجھ سے ہے اور میں حسین سے ہوں، اور جس نے حسین سے محبت کی اس نے مجھ محمد صلی اللہ علیہ وسلم سے محبت کی۔ اور یاد رکھو حسینی یہی پیغام ہے کہ اگر تم میرے نانا سے محبت کرنا چاہتے ہو تو نانا کے دین پہ چلو۔ دین یہ نہیں کہ جب نماز پڑھو تو نماز پڑھنے کے بعد برائی کرو، دین یہ نہیں کہ نماز پڑھو تو جھوٹ بولو، دین تو یہ ہے کہ جب نماز پڑھو تو جس کی نماز پڑھو وہ تمہارے سامنے موجود۔ اور یہی حضرت سیدنا ریاض احمد ہوشاری مدد علی کی ذات آپ فرماتے ہیں، آپ فرماتے ہیں کہ لوگوں نماز حقیقت تلاش کرو، اور نماز حقیقت اتنی دیر تک نہیں مل سکتی جب تک تمہارا من جو ہے وہ پاک نہیں ہوگا۔ تن تم نے پاک کر لیا، من ناپاک ہے، اللہ تمہارے من کو دیکھتا ہے۔ جب تمہارا من پاک ہوگا اللہ دیکھے گا، تو اللہ کا ایک دفعہ دیکھنا، جب یہ من کے اوپر توجہ جائے گی تو یہ دل نہیں رہے گا بلکہ اللہ کا گھر بن جائے گا، اور جب یہ دل اللہ کا گھر بن جائے گا پھر نماز پڑھو گے تو جس کی نماز پڑھو گے وہ تمہیں دیکھے گا تو وہ اس کو دیکھے گا۔ یہی انجمن سرفروشان اسلام کا پیغام ہے کہ عبادت کرو، وہ کرو کہ جس کی عبادت کرو وہ تمہیں دیکھے اور تم اس کو دیکھو۔ پھر وہ عبادت ایسی کرو گے کہ جس کی عبادت کرو گے وہ تم پہ راضی ہو جائے گا، تم اس سے راضی ہو جاؤ گے، اور پھر معاملہ یہ ہوگا کہ جب دین کو مال کی ضرورت ہوگی تو مال لے کے کھڑے ہو جاؤ گے، جب جان کی ضرورت ہوگی تو جان لے کے کھڑے ہو جاؤ گے، اور جب اولاد کی ضرورت ہوگی تو اولاد بھی امام علی مقام کی طرح اللہ کی بارگاہ میں پیش کر دو۔ سبحان اللہ۔ لیکن آج یہ ایمان اس لیے نہیں کہ ہمارا اندر کالا ہے، اندر دنیا کی محبت ہے، اولاد کی محبت ہے۔ اللہ کہتا ہے کہ لوگوں سنو، کہیں تمہیں مال اور اولاد میرے ذکر سے، میری محبت سے، میرے جو ہے وہ کرم سے غافل نہ کر دے۔ لوگوں عالمی روحانی تحریک انجمن سرفروشان اسلام یہی پیغام دینا چاہتی ہے کہ لوگوں سنو، اپنے دل کو صاف کرو، اللہ کی محبت کو اس دل میں لاؤ۔ جب محبت دل میں آئے گی اللہ کا عرش بنے گا، اللہ کا گھر بنے گا، تو اللہ تم سے دور نہیں اور تم اللہ سے دور نہیں۔ ادھر سجدہ کیا ادھر جو ہے وہ قبول ہو گئی، ادھر سجدہ کیا تو اس نے سن لیا، ادھر سجدہ کیا تو ادھر اس نے جو ہے وہ قبولیت جو ہے وہ عطا فرما دی۔ آؤ اگر نماز حقیقت چاہتے ہو تو اپنے من کو صاف کرو۔ من کا صفائی کا طریقہ کار یہ ہے، میرے مجتبی فرماتے ہیں یہ دل جو ہے اس کے اوپر ہاتھ رکھو تو یہ ٹک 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 ہے، یہ ٹک ٹک نہیں۔ اللہ نے ایک تسبیح ہر انسان کو ودیت کی، خواہ وہ مرد ہو خواہ وہ عورت ہو، جب یہ تسبیح کو چالو کر لیتا ہے نا تو پھر اللہ کے حکم کے مطابق وہ چلتے بھی اللہ کو یاد کرتا ہے، وہ بیٹھے بھی اللہ کو یاد کرتا ہے، حتیٰ کہ سوتے بھی اللہ کو یاد کر دیا کرتا ہے۔ اور جب یہ اس کی حالت ہو جاتی ہے تو اللہ کہتا ہے کہ اب یہ میرا ہو گیا، تو فرشتوں سن لو، میں نے اس کے دل کے اوپر اپنا نام لکھ دیا۔ سبحان اللہ۔ پھر وہ اللہ والا ہو جاتا ہے۔ اگر یہ تمام چیزیں چاہتے ہیں نا تو میری یہ آپ سے استدعا ہے، آج ہمارے درمیان ایک ایسی معزز مکرم ہستی کے لخت جگر نور نظر تشریف فرما ہے، ان کی آواز کے ساتھ آواز ملا کے ایک دفعہ اللہ اللہ پڑھ لو، اگر اندر صاف ہو جائے، اندر دل کی تسبیح چالو ہو جائے، الف اللہ چمبے دی بوٹی مرشد من میں چلائی ہوں، نبی ازباد دا پانی ملیا ہر جگہ ہر جائی ہوں، اندر بوٹی مشک مچایا کہ جا بلندے آئی ہوں، جیب مرشد کامل باہو سے اے بوٹی لائی ہوں۔ اگر آپ یہ چاہتے ہیں نا کہ آپ کا من صاف ہو، اللہ جو ہے آپ سے محبت کرے، اس کا رسول آپ سے محبت کرے، تو اس دل کی دھڑکنوں کو اللہ اللہ میں اللہ کے ذکر میں جاری کرنے کے لیے میں گزارش کروں گا، جو اب آپ چاہتے ہوں نماز حقیقت ملے تو وہ مشرقین کی ذات اقدس کے یہ میں ذکر کے لیے حکم ہوا ہے کہ بعد میں
इजाजत देंगे। ये इंतजामिया की तरफ से थोड़ा सा प्रोग्राम अभी जो है वो तरतीब थोड़ी सी चेंज हुई है, तो उस तब्दीली के हवाले से आपसे गुजारिश करना चाहूँगा कि जिन साथियों की जिम्मेदारी इंतजामिया ने लगाई है कि वो माला पहनाएं, वो आगे तशरीफ लाए। जनाब शहजाद साहब, राशिद साहब आगे तशरीफ लाए और हमाद सही से मोहब्बत का, अकीदत का इजहार करते हुए मनसब भाई शाहरुख साईं के साथ अकीदत का इजहार फरमा रहे हैं। साजिद साहब भाई साइड दो जरा। साजिद साहब तशरीफ लाएं और जफर साईं के साथ मोहब्बत का इजहार फरमाएं। साजिद साहब शहजाद साहब के वालिद मोहतरम आके तशरीफ लाए और लगता जिगर नूर नज़र मुर्शिद करीम उनके साथ मोहब्बत का इजहार तोहफे की सूरत में हीरा साहब के वालिद माजिद हैं। अच्छा, हाँ जी, शबीर हीरा साहब के बेटे साहबजादे और उनके ससुर जनाब ये सूट गिफ्ट कर रहे हैं जी। हमाद साईं, जफर साईं और शाहरुख साईं तीनों मुअज़्ज़ज़ मुकर्रम हस्तियों को सूट का तोहफा पेश कर रहे हैं। और जनाब ज़हीर साहब ये अपनी मोहब्बत का इजहार ये शाहरुख साईं के साथ ये कुल्ले की सूरत में अकीदत का, मोहब्बत का इजहार फरमा रहे हैं। ज़हीर भाई आगे तशरीफ ले आएंगे। चाचा साइड दो जरा। नारा हैदरी, मुझे बोलो नारा हैदरी, बोलो बोलो सदीदार कलंदर, जिसे बोलो सदीदार कलंदर। शाह सायां ते बड़ा एतमाद, अली अली सायां ते बड़ा एतमाद, शाला जीवे सोना साईं हमाद, बाबर साईं जीवे गौहर शाही ते जीवन फकीर, बाबर साईं जीवे हो बाबर याशा सारी लग गई नफरी, याशा सारी लग गई नफरी, शाला जीवे साईं जफरी, बाबर साईं जीवे ओ बाबर साईं जीवे। याशा सायां दा सोहना तारुफ, ओ बाबर साईं जीवे ओ बाबर साईं जीवे। याशा सायां ते बड़ा इतबार, बोलो बोलो सरदार कलंदर। याशा सायां ते बड़ा इतबार, अली अली सायां ते बड़ा इतबार, शाला जीव सुर साईं हमाद, बाबर साईं जीवे ओ बाबर। यक हर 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 यक हर। ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। तमाम अहबाब अपनी नशिस्तों पे तशरीफ फरमा हो।
مرحبا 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 مولا کی آمد مرحبا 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 سرکار کی آمد مرحبا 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 مولا کی آمد مرحبا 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 سید کی آمد مرحبا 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 مولا علی کی آمد نعرہ حیدری پنج نعرہ پینتری سوا لکھ نعرہ حیدری چڑیا بول دیا سائیاں دے دربار چڑیا بول دیا لگ گئی عجب بہار چڑیا بول دیا اللہ دا ورد پکات کبوتر مرشد دے اللہ دا ورد پکات کبوتر مرشد دے اللہ دا ورد پکات کبوتر مرشد دے نعرہ حیدری نعرہ حیدری بولو بولو لاری لال گانا تشریف لائیں اور رسالے کا نام صلی اللہ علیہ وسلم عقیدت جناب صوفی محمد زاہد معصومی صاحب نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میری خوش نصیبی ہے کہ آج ایک ولی کامل کے لخت جگر کے سامنے پڑھنے کی سعادت ہوئی اور میں سرزمین فیصل آباد پر حضور کو دل کی تھاک رہنگیوں سے امام اہل سنت کی طرف سے خوش آمدید کرتا ہوں محترم منان قادری صاحب کے حکم پر مدانہ چیز حاضر ہے میری کوئی اوقات نہیں کہ میں صاحب زدوان کے سامنے کچھ پڑھ سکوں کیونکہ جشن علی ہے تو مجھے حکم بھی جشن پڑھنے کا ہی ہے تو جو جشن سننے آئے ہیں ایک دفعہ بابا زبان نعرہ تکبیر ایسے نہیں فیصل آباد کا ایک اپنا ماحول ہے حضور کے صاحبزادوں کو پتہ چلنا چاہیے کہ انجم سرفروش علیہ السلام کا کتنا یہاں حصہ ہے تو بڑی محبت کے ساتھ کہیے گا نعرہ تکبیر ایسے نہیں ابھی ہاتھ کچھ نیچے ہیں نعرہ تکبیر پھر بھی کہیے گا نعرہ رسالت علی حق نعرہ حیدری بولو بولو سرداری کالندر آئیے بابا زبان اپنی حاضری کا حصہ حضور کا بابا سے بلند شریف پڑھیے گا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ دو اشعار حضور کی نعت کے اس کے بعد انشاءاللہ جشن علی پڑھیں گے مل کر ایک دفعہ کہیے گا سبحان اللہ آر دیے نا پار دیے آر دیے نا پار دیے ڈوب بیڑے تار دیے کل سارے سرکار دیے کل سارے سرکار دیے کل سارے سرکار دیے پار دیے نا پار دیے یار دیے نا پار دیے ڈوب بیڑے تار دیے کل سارے سرکار دیے کل سارے سرکار دیے وہ حق کا کہنا ہے کہ کل سارے سرکار دیے کل سارے سرکار دیے کل سارے سرکار دیے سہارا دیتا بادی نسبت سہارا دیتا بادی نسبت تو جگہ اندر تار دیے تو جگہ اندر تار دیے کل
سارے سرکار دیے کہ جگ دنیا وچ لجپالی دا نام حسین جس کفر دا سینہ جاگ کیتا اس تیر دا نام حسین در اصل اسلام تے دنیا تے تشہیر دا نام حسین کیوں نہ میسم میں فقر کرا میرے پیر دا نام حسین علی حق نعرہ حیدری کہ سارے ہیں دریا وہ ایسا ہے دری رہنا ہے کنے کنے رہنا ہے کہ دم دم ہر بے ایسا علی علی کہنا کہ دم دم ہر بے ایسا علی علی کہنا من کو تو مانا جس کے دل میں جتنی علی کی محبت ہے جشن علی ہے اور حضور قبلہ حضور کے ساتھ دلگان جلوہ گر ہیں تو آئیے حضور کی طرف سے نظر ہوتی بس ان کا یہی درم ہے اللہ ان کو سلامت رکھے دونوں ہاتھ کو بلند کر کے اس نعرے کے صدقے میں ہر سال کربلا میں نے دیکھی ہے عاشورہ مولا مجھے وہاں کراتا ہے میری دعا ہے اللہ ہم سب کو بھی کربلا نجف کی حاضری عطا فرمائے جو علی کے در پہ جانا چاہتا ہے دونوں ہاتھ کو بلند کر کے کہیے گا من کنتو مولا میرے نبی نے بولا میں جس کا مولا علی اس کا مولا ہر درد کا جارا ہے پیارا نعرہ ایک منگتا آیا میری بھوک لگی ہے ایک روٹی دے دے میرا مولا بولا کمبر دے دے کمبر دے دے میرا مولا بولا کمبر دے دے وہ کمبر بولا اے میرے مولا یہ روٹی بڑی ہے اے اونٹ کے اوپر میرا مولا بولا بس روٹی ہی دے دے بس روٹی ہی دے دے بس روٹی ہی دے دے وہ منگتا بولا میں رکھ گیا مولا میں رکھ گیا مولا تیری چھوڑی جیوے تیری چھوڑی جیوے تیرا اکبر جیوے تیرا اصغر جیوے سہرا کا صدقہ زینب کا صدقہ ہے چولی خالی چولی کو بھر دے چولی کو بھر دے احمد دے تیرے بڑی دور سے آئے ذرا گونج کے بولو ذرا اونچا بولو ذرا پیار سے بولو رابع کا شوہر سہرا کا شوہر تیری چھوڑی جیوے تیری چھوڑی جیوے تیرا حسن بھی جیوے حسین بھی جیوے تیرا قاسم جیوے علماء والا جیوے علماء والا جیوے سجاد بھی جیوے تیرا باقر جیوے تیرا جعفر جیوے تیرا قاسم جیوے رضا بھی جیوے ترقی بھی جیوے مہدی بھی جیوے ہم مست کلندر شہباز کلندر تم لال کلندر میرے پیر کلندر اے جیوے سایاں سایاں جیوے سایاں جیوے اوے لال کلندر جیوے اوے لال کلندر جیوے تیرے میرے عشق کلندر لال کلندر جیوے سکی بدلا سکندر جیوے اے گوہر شاہی جیوے اے بدلا سکندر جیوے اے گوہر شاہی جیوے اے گوہر شاہی جیوے تیرے میرے عشق کلندر لال کلندر جیوے مست کلندر مست کلندر مست کلندر مست کلندر مست کلندر مست کلندر جھولے جھولے لال کلر جھولے جھولے لال کلر لال کلندر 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 فرما ہے کہ میرے نبی کی سنت علی کے نام پر ہاتھ کھڑا کرنا دونوں ہاتھ کو بلند کر کے اللہ کسی کو بیماری نہ دے گا جو علی کے نام پہ ہاتھ کھڑا کرتا ہے علی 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 علی
ہم مست کلندر تمہیں لال کلندر تے جیوے سائیاں او سائیاں جیوے سائیاں جیوے اوے لال کلندر جیوے اوے لال کلندر جیوے تیرے میرے عشق کلندر لال کلندر جیوے سکی بدلا سکندر جیوے اے گوہر شاہی جیوے اے گوہر شاہی جیوے اے مہری والا جیوے تیرے میرے عشق کلندر لال کلندر جیوے اے جیوے سائیاں او سائیاں جیوے جیوے ہم مست کلندر مست کلندر مست کلندر مست کلندر او تیرا سیون رہا مل کر بول بولو سرکاری کلندر او تیرا سیون رہا تھا تو مست سونا لال کلندر سونا لال سونا لال درشن لال درو آئے لالن بن کے سوالی صبر و ایمان والے جائیں گے نہ خالی ہر مشکل نو دندا لالن کا یہ سکھیاں دا سردار ہر مشکل نو دندا لالن کا یہ سکھیاں دا سردار کلندر تیرا سیون رہے مست سونا لال سونا لال مرشد لال سونا لال مرشد لال حضور کی بارگاہ میں حضور قبلہ ریاض احمد گوہر شاہی دامت برکاتہ القدسیہ آپ کی بارگاہ میں ایک منقبت کے 2 اشعار پیش کرنے ہیں مان قادری صاحب گوہر شاہی جیوے تیرا بغل کیونکہ جیوے پھر سے پڑھے سنی صاحب بولا بولا سردار کلندر جیوے سائیاں او سائیاں جیوے سائیاں جیوے اے گوہر شاہی جیوے اے گوہر شاہی جیوے اے گوہر شاہی جیوے اے گوہر شاہی جیوے تیرے میرے عشق کلندر لال کلندر جیوے سکی بدلا سکندر جیوے سکی بدلا سکندر جیوے اے گوہر شاہی جیوے تیرے میرے عشق کلندر لال کلندر جیوے اے گوہر شاہی جیوے بابر شاہی جیوے بابر شاہی جیوے اماد شاہی جیوے جیوے تیرے میرے عشق کلندر لال کلندر پھر میں کیوں نہ تھا کہ جنیاں بھی میں منتا منیا اوے گوہر شاہی میری من دا گیا گوہر شاہی میری من دا گیا نہیں میرا کم دا پڑیدا من دا گیا نہیں میرا کم دا پڑیدا پانی دا گیا پانی دا گیا نہیں میرا کم دا پڑیدا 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 پانی دا گیا میرے دل پہ لکھیا ہوا میرے دل پہ لکھیا ہوا میرے دل پہ لکھیا ہوا گوہر شاہی والا پڑے گوہر شاہی والا پڑے ہنی مینوں سونا نقش بندی ننگ چڑھے ہنی مینوں سونا ننگ چڑھے ہنی مینوں سونا نقش بندی ننگ ہرگز سچیاں فریداں والے ہرگز سچیاں فریداں والے او جھوٹیاں فریداں نہیں ہوندیاں جھوٹیاں فریداں نہیں ہوندیاں نی میرے گوہر دی حدیث نہیں ہوندیاں نی گوہر شاہی دی حدیث نہیں ہوندیاں نی گوہر شاہی دی حدیث نہیں ہوندیاں نی میرے مرشد دی حدیث نہیں ہوندیاں